مالک اچھیاں تے لڑ لگا جیڑا اچھیاں تے لڑ لگا جیڑا انج بھی لگتا کتا ڈٹھا اجر بفائیں دے ڈھینتے ڈٹھے جنت جانتا کتا ڈٹھا قبلہ جنت دا باسی جنت وچ کر کتنا نیک سفر آیا رائے صاحب مہربانی جی میرے واسطے بہت بڑا انعام بھائی جان جنت دا باسی رائے صاحب توجہ چاہتا کہ جنت دا باسی قبلہ محترم قاری صاحب جنت دا باسی جنت وچ کر کتنا نیک سفر آیا تو بخشن آ رہے معاف چکر میں بے شک غلطیاں کر آیا دنیا تے دنیا داری تو ہر سجن سواؤ تو پھار آیا میں حشر فیرون دا بیٹھ کے تے دار اصل تے اندروں ڈر آیا تیرے بعد سہارا کوئی نہیں دسیا تھک ہار کے تو دے دار آیا تو رحیم کریم رب سائیا تیری رحمت لالا دود بھی ہن تو کجے دا حسن کجی سجنا چادر دا بیٹھ کے بارا اب تھوڑا جا مزاج لے سو